الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون صاحب و ساتھیو اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ جن دی توفیق دے نال اسی رب دے کار اندر جمع ہوئے ہیں اللہ ساڑا سب دا مل کے بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے اور سانو سبنانو قرآن و حدیث سے مطابق عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے کائنات دے لوگو اللہ رب العالمین نے آسمان تو 4 کتابہ نازل فرمائیاں تورات زبور انجیل اور قرآن مجید 4 کتابہ دے اندروں اللہ رب العالمین نے ایک کتاب قرآن مجید اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات نازل فرمایا اور کائنات دے لوگوں یہ ایسی عظیم منزل من اللہ کتاب ہے جیڑی 18,000 معجزات مشتمل ہے اور اس معجزات دے اندر اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر تے ایک قرآن نو یکے بعد دیگرے جس طرح ضرورت پیندی رہی اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر تے قرآن مجید نو نازل فرمایا
اور قرآن مجید ایسی عظیم کتاب ہے، دنیا اندر اندے نال دی ہور کوئی کتاب نہیں جن دا ایک حرف پڑھن تے رب العالمین 10 نیکیاں عطا فرما دے نے۔ اور ایسی عظیم منزل من اللہ کتاب ہے، رب العالمین دا قرآن خود اپنا تعارف کروا رہا ہے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قول صحابہ نے پوچھیا اللہ دے نبی جی قرآن اپنا خود کی میں تعارف کروان دے۔ قرآن کو پوچھیا گیا اللہ دے رب العالمین دے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی نے سوال کیتا اللہ دے نبی جی قرآن کی میں اپنا تعارف کروان دے۔ قرآن دے کو پوچھیا گیا قرآن تیرا نام کی ہے؟ قرآن کہندا بل ہوا قرآن مجید، قرآن تو نازل ہون تو پہلا کیڑے مقام تے سے قرآن کی عرض کردہ فی لوح محفوظ۔ اے قرآن تینوں نازل کرنے والا کیڑا ہے؟ تنزیل من رب العالمین۔ اے قرآن تینوں کیڑا فرشتہ لے کر کے آندہ رہا ہے؟ نازل بہ الروح الامین۔ اے قرآن تو کندے سینے تے نازل ہوندہ رہا ہے؟ علا قلبکا، علا قلبکا، اے محبوب پیغمبر دے سینہ اتھر تے نازل ہوندہ رہا ہے۔ کیڑا سینہ؟ علم نشرح لک صدرک۔ رب العالمین دا قرآن محبوب پیغمبر تے نازل ہو رہا ہے۔ اللہ دی قسم قرآن نازل کرنے والا خدا سب نالو افضل تے آل ہے۔ جیڑا فرشتہ قرآن مجید لے کر کے آن والا ہے اے سارے فرشتیاں دا سردار فرشتہ ہے۔ تے جڑے ہستی اتے قرآن مجید نازل ہویا ہے او بنی آدم دے انساناں دے وچوں سب نالو افضل تے آلہ نے۔ اور جڑے سینے اندر قرآن نازل ہو جاوے، جے سینے اندر قرآن بیٹھ جاوے، جے سینے اندر قرآن نو حفظ کر لیا جاوے، او سینہ سارے سینیاں دا سردار بن جاندہ ہے۔ تے جس عظیم سرزمین تے قرآن نازل کیتا گیا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ جس سرزمین تے قرآن نازل ہویا ہے انہوں برکت والی زمین کیا گیا ہے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح محبوب پیغمبر علیہ السلام دے قول تشریف فرمانے 3 ہجری دے اندر مسلمان ہوئے نے کائنات دے لوگوں۔ بعض روایات دے مطابق 7 ہجری اندر مسلمان ہوئے نے اور کائنات دے لوگوں 5374 حدیثائیں محبوب پیغمبر دے قول زبانی یاد کی دیاں نے۔ ایسا محبوب پیغمبر دے قول بیٹھے ہوئے نے۔ محبوب پیغمبر نو فرمان لگے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے اللہ دے نبی جی مینوں کوئی نصیحت کر دیتی جاوے۔ محبوب پیغمبر علیہ السلام فرمان دے نے او پیارے ابو ہریرہ تو دنیا اندر قرآن پڑھدا جا تے نال لوگاں نو پڑھاندا جا۔ اینا عظیم عمل ہے محبوب پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ قرآن پڑھدا تے قرآن پڑھاندا دنیا تو چلا جاندا ہے۔ سلسلہ صحیح اندر روایت موجود ہے، غور کرنا توجہ کرنا۔ محبوب پیغمبر نے فرمایا ہے اے قرآن پڑھا کے دنیا تو چلا گیا ہے تے بلا ناغا 70,000 فرشتے دی قبر تے روزانہ نازل ہوندا ہے۔ او کائنات دے لوگ قرآن پڑھان والیاں نو حقیر نہ سمجھیا کرو۔ قرآن پڑھن
والے نو حقیر نہ سمجھیا کرو محبوب پیغمبر فرماندے نے جڑا قرآن پڑھاندا فوت ہو جاوے اندی ساری زندگی قرآن پڑھان تے لگ گئی ہووے انہیں قبر دے اندر پیا تے 70,000 فرشتہ روزانہ اندی قبر تے نازل ہوندا تے روزانہ اندے واسطے مغفرت تے رحمت دیاں دعاواں کردا میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے خیرکم من تعلم القرآن وعلمہ تو اڈے وچوں سب تو بہترین بندہ ہووے جڑا قرآن پڑھ دے تے قرآن پڑھان دے اور محبوب پیغمبر علیہ السلام دے دور دماغ پیارے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں پھر قرآن دا حق بھی ادا کیتا ہے انہاں نو جامع القرآن بھی کیا جاندا ہے انہاں نے قرآن نو جمع کیتا ہے امت میں ایک بہت وڈے اختلاف تو بچایا ہے اور محبوب پیغمبر علیہ السلام دے صحابے پیارے عثمان بن عفان و ہستی نے جنہ 7 مرتبہ جنت دی بشارت مالی اعتبار نال محبوب پیغمبر دی زبان اندروں لئیے میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اگر ساریاں بشارتاں پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ کٹیاں کیتیاں جان تے 22 مرتبہ جنت بشارت پان والے پیارے عثمان آقا کریم علیہ السلام دے صحابے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ عظیم ہستی نے جدو مکے تو مدینے آئے نا پیارے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا او میرے صحابہ بیرے روما کوئے جڑا کافران دے قید اندرے تے مسلماناں نو پانی میسر نہیں ہوندا من اشترا بیرے روما دا کیڑا بندہ بیرے روما خرید کر کے وقف کرے گا میں محبوب پیغمبروں نو جنت دے بشارت دے مانگا محبوب پیغمبر دے صحابے پیارے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جڑے اپنی جمع پونجی نال لے کر کے آئے سی جڑے پیسے آندائے نہ تجارت کرنی سی سامان خریدنا سی ان دے وچوں 40,000 درہم کڈیا 40,000 دینار کڈ کے تے محبوب پیغمبر نو فرمان لگے اللہ دے نبی جی 40,000 دینار میں اس کنویں دے مالکاں نو دے آیا وا تے میں کنواں دا پانی لے کے تواڈے کول آیا وا تے پیارے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح اپنے ہاتھ دے اندر پانی پکڑیا ہے تے محبوب پیغمبر نو فرمان لگے اللہ دے نبی جی سب نالو پہلا اس کنویں دا پانی میں تانوں پلان لگا وا تے آقا فرمان دے نے پیارے عثمان اج ہاتھ تیرے نے تے لب میرے نے قیامت دا دن آن والا ہے جدو میں حوض کوثر تے ہوواں گا اس وقت ہاتھ میرے ہونگے پیارے عثمان لب تیرے ہونگے پیارے عثمان نو محبوب پیغمبر نے خوشخبری سنائی ہے اے کون پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جڑے قرآن نال اتنا پیار کر دے اتنی محبت کر دے انہاں دی زندگی اندر کئی راتاں ایسیاں آئیاں کہ بیت اللہ تو بعد جڑی حتیم والی جگہ ہے اس جگہ تے رات نو کھڑیا ہو کے تے رات نو ایک رکعت دے اندر پورا قرآن ہی پڑھ چھڑ دینے رات نو نفل دے اندر ایک رکعت دے اندر پیارے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نو پورا قرآن پڑھ چھڑ دینے تے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات رب نہ قرآن دے وجہ تو لوگانوں بلندیاں بھی عطا کر چھڑ دینے رب نہ قرآن مجید پڑھنے والے لوگانوں عزت دولت دینال ہم کنار فرما چھڑ دینے میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے ایک اور صحابی نے ہجے مسلمان نہیں ہوئے، نام انہاں دا عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ۔ محبوب پیغمبر چند صحابہ کرام نو لے کر کے بیٹھے ہوئے نے تے انہاں دا گزر ہویا ہے تے محبوب پیغمبر فرما دے نے عثمان بن مظعون کدی ساڑھے کول بھی بہ جایا کر، کدی ساڑھے کول ساڑیاں گلاں میں سن لیا کر۔ پیارے عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ بیٹھ جاندے نے تے آقا کریم علیہ السلام دی پیشانی تے پسینہ آ گیا ہے تے پیارے عثمان فرمان لگے اللہ دے نبی جی کیا تواڈی حالت طبیعت ٹھیک ہے نا، تواڈی پیشانی تے پسینہ کیوں آ رہا ہے؟ پیارے محبوب پیغمبر فرماندے نے پیارے عثمان میرے تے ہونے وہی نازل ہوئی ہے تے پیارے عثمان بن مظعون فرماندے نے اللہ دے نبی جی کیڑی وہی تواڈے تے نازل ہوئی ہے، کیڑیاں قرآن دیاں تا تواڈے تے نازل ہوئیاں نے، ذرا مینوں پڑھ کے سنا دیو نا۔ آقا کریم علیہ السلام نے قرآن مجید پڑھنا شروع کیتا ہے، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ جدو محبوب پیغمبر نے پڑھیا تے پیارے عثمان بن مظعون روئی جا رہے نے، زاروں کی تار روئی جا رہے نے۔ آقا فرماندے نے عثمان کی وجہ کیوں روندا جا رہے ہیں؟ پیارے عثمان فرماندے نے اللہ دے نبی جی آج زندگی اندر پہلی مرتبہ قرآن سنے ہیں تے میرے دل دی کایا پلٹ گئی ہے۔ اللہ دے نبی جی ہاتھ اگے کرو، میں توڑے ہاتھ رکھ کے بیعت کر کے مسلمان ہونا چاہنا وا۔ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ۔ اللہ دے نبی جی مینوں کلمہ پڑھا کے دار اسلام اندر داخل کر لو۔ غور کرنا لوگاں دی انیاں محبتاں قرآن دے نال لے، لوگ انہا پیار قرآن دے نال کر دینے۔ آقا کریم نے فرمایا 5 قسم دے لوگ ایسے نے جنہاں نو قبر دی مٹی نہیں کھاندے، جنہاں دے کفن میں مٹی نہیں چھوندے۔ او ایک انبیاء علیہ السلام دا طبقہ ہے، دوسرا صحابہ دا طبقہ ہے، تیسرا شہداء دا طبقہ ہے، چوتھا اولیاء الرحمن دا طبقہ ہے، تے پنجواں لوگ قسم دے کیڑے نے جنہاں نو قبر دی مٹی نہیں جے کھاندے۔ پنجویں قسم دے لوگ وہ جڑے حافظ قرآن نے، جڑے قرآن نال محبت کر دینے، قرآن نال پیار کر دینے۔ وَأَوْحَا إِلَى الْأَرْضِ، اے حافظ قرآن تے قرآن نال محبت کرنے والا جدو قبر اندر گیا ہے رب نے زمین دی طرف وہی کیتی ہے۔ وَأَوْحَا إِلَى الْأَرْضِ، زمین دی طرف رب نے وہی کیتی ہے لَا تَأْكُلِي لَحْمَهُ، او زمین آ میرا بندہ حافظ قرآن تیرے اندر آ گیا ہے، انہوں نہیں کھانا، اندے کفن نو نہیں چھونا۔ تے زمین زبان حال نال بول کر کے کہن دیئے میں انہوں کی میں کھا سکنی ہاں، اندے دل وچ تیرا پورا قرآن ہے، اندے دل وچ تیرا پورا قرآن ہے۔ قرآن والیاں نو قبر دی مٹی نہیں جے کھاندے، قرآن والیاں دے کفن میلے نہیں جے ہوندے۔ غور کرنا، توجہ کرنا، میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام جدو مکے تو ہجرت کر کے حبشہ دے طرف گئے نے کائنات دے لوگوں، حبشہ دے دربار دے اندر مکے دے وڈے وڈے سردار پیچھے چلے گئے کہ ساڑھے کچھ لوگ بھج کے فرار ہو کے تواڈے کو لا گئے نے۔ حبشہ نجاشی غلام ہے، حبشہ دا بادشاہ بیٹھا ہے اپنے کچہری اندر۔ محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دے وچوں
کائنات دے لوگو پیارے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی جعفر بھی اونا قافلے والے اندر موجود نے جدو پیارے جعفر دے نال گلاں باتاں ہویاں نا پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ نجاشی دے دربار دے اندر کھڑے ہوئے نے ادھروں مکے دے سردار پچھو انہاں لوگاں نو جڑے ہجرت کر کے آئے نے مکے تے لٹے پھٹے مسافر حبشہ دی طرف آئے نے انہاں دیاں شکایتاں لگان واسطے مکے دے وڈے وڈے کافر سردار انہاں دے پیچھے چلے گئے کہنے لگیا ساڈے کچھ ساتھی فرار ہو کے تواڈے کول آ گئے نے انہاں نوں اسی واپس لے جانا چاہنے پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح نجاشی دا دربار لگا تے سامنے کھڑے ہوئے نے تے نجاشی حبشہ دا کہن لگا اپنے محبوب پیغمبر دا تعارف تے کرواؤ نا تواڈے محبوب پیغمبر دا نام کی ہے پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی آیت پڑھ کے دادے نے محمد الرسول اللہ ساڈے آقا دا نام محمد علیہ السلام ہے کائنات دے لوگو جدو پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے انہی گل کہی نجاشی حیران تھے پریشان ہو گیا اور کائنات دے لوگو نجاشی کہنے لگا سنیا تواڈے محمد کریم علیہ السلام تے آسمان تو قرآن بھی نازل ہوندا ہے ہاں ہاں ساڈے نبی تے قرآن بھی نازل ہوندا ہے تے پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو دیکھیا کہ عیسائیاں دا پادری ہے تے سورہ مریم دی ابتدائیاتاں پڑھیاں نا قاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ ندان خفیا جدو پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے سہتے آئے نے وَذْقُرْ فِي الْكِتَابِ مریم اذ انتبذت من اہلہا مکانا شرکیا اے حبشہ دا نجاشی دربار دے اندر بیٹھا زاروں کے تار روئی جا رہا ہے زاروں کے تار روئی جا رہا ہے اے کہنے لگا میں تواڈے نبی تے ایمان لے کے آنا وا میں تواڈے نبی تے نازل ہون والے کتاب تے ایمان لے کے آنا وا ادھروں محبوب پیغمبر علیہ السلام نو پیارے جبریل نے جا کر کے خبراں دیتیاں نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ جدو محبوب پیغمبر دے کول پیارے جبریل آئے پیارے جبریل فرماندے نے اللہ دے نبی جی تو آڈے صحابے پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے نجاشی دے دربار اندر قرآن پڑھے تے نجاشی مسلمان ہو چکے ہیں محبوب پیغمبر مکہ مکرمہ اندر محبوب پیغمبر دے صحابہ حبشہ اندر نے نجاشی نے ہوتے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا تے محبوب پیغمبر نو خبراں پیارا جبریل دے رہا ہے ایک اور موقع ایسا آیا نا سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ اندر شامل ہے سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ بعض روایات دے مطابق آندہ ہے اے سعید بن جبیر ایک تابعی بھی گزرے نے حجاج بن یوسف حکمرانے تے ان دے سامنے نہ اعلان حق کیتا ہے سعید بن جبیر نے جدو اعلان حق کیتا ہے تے حجاج بن یوسف نے اپنے کرندیاں نو بھیجیا کہ نو قید کر کے میرے کو لے آندا جاوے سعید بن جبیر رحمت اللہ علیہ اپنے معبد خانہ اندر نماز پہ پڑھ دینے نماز پڑھ دیاں فوجیاں نے چھاپا ماریا ہے سعید بن جبیر رحمت اللہ علیہ نو بیڑی اندر قید کیتا تے لے کر کے جاندے پہنے جاندیاں راستے اندر ایک جنگل بیابان چو انہاں دا گزر ہویا ہے تے اوتے کہ سائیاں تا بہت وڈا راہب ہے راہب دے اپنے مکان اندر انہاں قافلے والے نو لے جاندے نے رات پہ گئی تے انہاں حجاج بن یوسف دے کرندے کہن لگے او عیسائیاں دے راہب اسی رات تیرے انہاں مکان اندر گزارنا چاہنے عیسائیاں دا راہب کہن لگا ٹھیک
ٹھیک عیسائیاں دے پادری نے اجازت دے دیتی اے جڑا اندہ مکان ہے اندہ محل ہے اے ڈبل سٹوری بنیا ہویا ہے تے عیسائیاں دا پادری کہن لگا رات دا جدو آخری حصہ ہو جاندہ ہے اے جنگل دے درندے تے آن کے رات بسر کر دینے شیر چیتے آ جاندے نے رات بسر کر دینے انہاں سارے قافلے والیاں نو اتلی مندل تے لے جاندہ ہے عیسائیاں دا پادری رات دا ویلا ہویا اینا کیا سید بن جبیر رحمت اللہ علیہ نو کہن لگے تُسی بھی اتے آئیو پیارے سید بن جبیر رحمت اللہ علیہ فرمان دینے مینو رب تو علاوہ کسی اور دا ڈر نہیں مینو تُسی ایتھے رہن دیو تُسی اترے مکان تے چلے جاؤ جدو ادھی رات دا ویلا ہویا تے عیسائیاں دا پادری جاگدا پیا ہے تے اپنی اکھاں نال ویندا پیا بھی شیر تے چیتے آ رہے نے جڑے تھلے والے مکان نے روزانہ ان دے اندر آن کر کے رات گزار دینے تے سید بن جبیر رحمت اللہ علیہ جو دیکھیا کہ شیر تے چیتے دھاڑ دے ہوئے آ رہے نے تے وضو کر کے مسلح تے کھڑے ہو جاندے نے کائنات دے لوگوں میں وہ پیغمبر علیہ السلام نے حق فرمایا ہے جیڑا بندہ قرآن نال پیار کردہ ہے ان دے نال محبت کردہ ہے ان دی تلاوت کردہ ہے رب انہوں عزتہ نال ہمکنار فرما دیندے نے عیسائیاں دا پادری آوازہ ماری جا رہے ہیں حجاج بن یوسف دے کرندے تے فوجی ویندے پہنے ان کہندے نے اسی تھلے جا نہیں سکتے شیر تے چیتے آ چکے نے تے اسی ان دی کیویں مدد کر سکنے ان عیسائیاں دا پادری ویندا پیا جدو سید بن جبیر رحمت اللہ علیہ نے نماز نیت لئیے نفل اندر قرآن مجید دی تلاوت کر دے پہنے آقا کریم علیہ السلام نے فرمایا سی اس قرآن دی وجہ تو کئیاں لوگاں رب العالمین عزتاں عطا فرماندے نے ان شیر تے چیتے جدو سید بن جبیر رحمت اللہ علیہ دے کول آئے نے آن کر کے نہ دے چکر کڈی جاندے نے تے سید بن جبیر رحمت اللہ علیہ نماز دے اندر مصروف نے قرآن پڑھی جاندے نے قرآن دے نال پیاری ہے اور کائنات دے لوگوں جدو سلام پھیرے ہے اے سائیاں دا پادرے کی ویندہ ہے اے شیر تے چیتے بیٹھے نے سید بن جبیر رحمت اللہ علیہ دے قدمہ تھلے بیٹھے نے انہاں دے پیران دیا تلیاں نو چٹی جا رہے نے عیسائیاں دا پادری وے کہ بڑا حیران تے پریشان ہویا حجاج بن یوسف دے فوجی بڑے حیران تے پریشان ہوئے نے اور کائنات دے لوگوں جدو شیر تے چیتے صبح فجر دا ٹائم ہویا تے واپس اپنے جنگل نو جاندے پہنے نال اکھاں چوان صبح دے جا رہے نے تے عیسائیاں دا پادری کہنے لگا اگر جلدی جلدی شیر تے چیتے واپس چلے جان میں سید بن جبیر رحمت اللہ علیہ دے کول جا کر کے پوچھنا ہے کیڑی وجہ تو تیرے کول آن کے بیٹھ گئے نے تیرے پیران دیا قدمانو چم دے پہنے بوسے دین دے پہنے شیر تے چیتے جنگل بیابان اندر واپس چلے گئے عیسائیاں دا پادری دوڑیا پارے سید بن جبیر رحمت اللہ علیہ دے کول آئے آن کر کے سوال کیتا کیڑا عمل کرنا ہے کیڑے عمل دی وجہ تو تینو انیاں عزتاں عطا فرمائیاں نے پیارے سید بن جبیر رحمت اللہ علیہ فرمان دینے اے قرآن دیاں برکتاں نے کہ رب نے شیرانو میرے تابع کر چھڑیا ایک قرآن ایسی منزل من اللہ کتاب آخری بات غور کرنا توجہ کرنا کئی ایسے رب دے ولی دنیا ہوتے گزرے نے جنہ قرآن نال محبت کی تے قرآن نال پیار پایا یحییٰ بن معاذ رحمت اللہ علیہ بڑے محدث گزرے نے بڑے رب العالمین دے قرآن نال پیار کرنے والے آخری موقع موت کشمکش کسی نے سوال کیتا یحییٰ بن معاذ تیری کوئی آخری خواہش ہی تے دس دے یحییٰ بن معاذ رحمت اللہ علیہ فرمان دینے جبیتن خالی المصحفن جیدن ایک مکان ہوئے خالی مکان ہوئے بڑا اچھا میرے کل قرآن دا صحیفہ ہوئے تے میں پڑھدا رب نو پیارا ہو جاواں امام شافعی رحمت اللہ علیہ فرمان دینے انہوں نے شگرد بیان کر دینے قرآن
قرآن نال اتنی محبت اتنا پیار ہے کہ رات نو قرآن پڑھنا شروع کیتا ہے تے فرمانے لذت اتنی آئی ہے کہ صبح فجر دیاں اذاناں ہو چکیاں نے۔ پیارے ابو موسیٰ اشعری رحمت اللہ علیہ، پیارے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندہ ہے موت دا وقت آیا تا بیٹا سر دے سرانے کھڑا ہو کے روندہ پیا ہے تے باپ نے پوچھا بیٹا کیوں روندہ پیا ہے تے بیٹا کہنے لگا ابا تسی ساڑھے کلو جدائیاں کرن لگے ہو، جدائی پان لگے ہو تے باپ نے اشارہ کیتا ہے میرے بیٹے آجڑا ستون نظر آ رہا ہے انہوں دیکھ دا پینا ان دے کول بیٹھ کے میں 18,000 مرتبہ قرآن مجید نو مکمل کیتا ہے جنہ لوگاں دا قرآن نال پیارے دنیا تو جان لگیاں ڈر دے نہیں او قرآن دنیا اندر بھی انہاں دا ساتھی ہے تے قبر اندر بھی انہاں دا ساتھی ہے تے حشر اندر بھی انہاں دا ساتھی ہے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات انہاں قرآن والے لوگاں نال محبت کریا کرو پیار کریا کرو تے محبوب پیغمبر نے فرمایا من علم علما او نشرا جیڑا قرآن پڑھ دے تے اگے نشر کر دے محبوب پیغمبر نے فرمایا سب ان یجرا للعبد بعد الموت فی قبر بندہ فوت ہو جاندہ ہے بندہ دنیا تو چلا جاندہ ہے 7 عمل ایسے نے جیڑے بندے دے فوت ہو جان تو بعد انہوں قبر اندر ثواب ملتا رہندہ ہے انہاں بھی جو ایک عمل ایسا ہے جڑا قرآن پڑھ دے تے اگے لوگاں نو پڑھان دے میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا قرآن والے نال محبت کردہ ہے تے قرآن پڑھن پڑھان والے نال پیار کردہ ہے آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت دا دینے رب العالمین انصاف دی کرسی تے بیٹھے ہوئے نے تے اچانک ایک بندہ سامنے لے آندہ جائے گا رب العالمین دے محبوب پیغمبر نے فرمایا اوندے تے انبیاء رسول شہداء صالحین رشک کرنگے اللہ ایس بندے نو انہا شان کیوں ملیا ہے انہا مقام کیوں ملیا ہے کس وجہ تو ملیا ہے کیڑی نیکی دی وجہ تو ملیا ہے آقا کریم علیہ السلام نے فرمایا رب العالمین فرمان گے میرے نبیوں پیغمبروں رسولوں اجڑا شان انہوں میں عطا کیتا ہے ایک قرآن پڑھن اور پڑھان دی وجہ تو میں رب العالمین نے انہوں اے شان مقام عزت اور عظمت نال ہم کنار فرمایا ہے اور کائنات دے لوگوں پیار کرو انہاں قرآن والے نال محبت کرو یہ تسی نہیں پڑھا سکتے تے انہاں دا بازو بنو انہاں نال تعاون کرو اور آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت دا دینے جتے وڈے وڈے اولیاء الرحمن اتقیاء صلحاء شہداء صالحین کھڑے ہونگے اوتے ایک سیڈ تے او بھی لوگ کھڑے نے جیڑے قرآن پڑھن والیاں نو اپنے پیسے مہیا کر دینے اپنا مال اپنے اولاد اپنے بچے دین دینے ساڑھے بچوں نو تعلیم دلواؤ اور پیغمبر عیسیٰ علیہ السلام ایک قبرستان جو گزرتے جا رہے ہیں تے ایک قبر والے نو عذاب ہو رہا ہے تے واپس آئے تو اس قبر والے نو اللہ رب العالمین نے جنت عطا فرما چھڑی تے پیغمبر عیسیٰ علیہ السلام نے سوال کیتا اللہ جدو میں گیا سا او تو انہوں قبر چا عذاب ہو رہا سی اور میں واپس آیا تے انہوں جنت عطا فرما چھڑیے اللہ کیڑا ایسا عمل انہیں کیتا ہے رب العالمین فرماندے جدو یہ دنیا تو آیا سی ان دے کارا لکل بچہ پیدا ہویا رب العالمین فرماندے آجو پہلے دن میرے کار اندر جا کے انہیں اپنی زبان چو بسم اللہ کلی پڑھئے بسم اللہ دا ثواب ان دے باپ نو قبر اندر پہنچے ہے تے رب العالمین ان دے باپ دا قبر دے اندرو عذاب ختم کیتا ہے یارو کڈے خوش نصیب نے وہ انسان جڑے قرآن پڑھا دینے تے قرآن پڑھ دینے جو قرآن کرو پڑھن واسطے جان دینے فرشتے انہاں دے قدمہ تھلے اپنے پر بچھا دینے آؤ محبت کرو پیار کرو انہاں قرآن والیاں دے نال اور قرآن پڑھن پڑھان والیاں نال اگر تسی پڑھا نہیں سکتے انہاں نو کیا کرو اسی مالی تعاون کرن واسطے تواڈے بازو بن چکے ہیں آؤ میدان اندر ساڈا مال بھی تواڈے واسطے قربان ہے ساڈیاں اولاداں بھی تواڈے واسطے قربان ہے اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ سانو قرآن نال سچا پیار اور محبت عطا فرمائے اور جنہیں لوگ
قرآن پڑھ دے پینے پڑھا دے پینے اللہ رب العالمین انہوں نے زندگیاں اندر برکت عطا فرمائے اور نور عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین